الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 10ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دس علاقہ بسم اللہ گلشن کالونی عبداللہ گارڈن شاہکوٹ کے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانیان احتشام جٹ صاحب، عمران جٹ صاحب، عمران رندھاوا، عرفان رندھاوا صاحب اور دیگر انہاں دے تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. منوں اور آپ احباب نو رسول کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نگارے سعود نگارے حراج گزاریاں اور صدقہ اس رات دا جس رات دی صبح انہوں حضور اپنی ماں دی گودش تشریف لگے آئے. اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے مست ذریعہ نجات بنائے. قرب و جوار تو سی سارے جوک در جوک، ذوق در ذوق، موج در موج، قافلہ در قافلہ تشریف لگے آئے. اللہ کریم ہر قدم تے نیکی اندے ذخیرے عطا فرمائے. رات کافی گزر گئی اور تسی بڑے ذوق نال ماشاءاللہ محفل تشریف فرماؤ. نوجوانوں نے بڑا خوبصورت اہتمام نبی پاک دے میلاد شریف دا فرمایا. اللہ کریم اجر کثیر عطا فرمائے. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے. اس سورہ مبارکہ دے ضمن دے اندر مفسرین نے فرمایا کہ نبی کریم علیہ السلام نو اللہ کریم نے
4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی۔ کافران ایک سردار ایک چودھری جدا نام عاص بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے اجتماع کفار چ کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے۔ کفار نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے کہہ رہا کہ محمد دا پتر کوئی نہیں، تو جدی اولاد نورینہ نہ ہوئے جدہ بیٹا نہ ہوئے او دے بعد او دا ذکر خود بخود بند ہو جائے گا۔ اسلام دا دروازہ جڑا محمد عربی نے کھولیا انہوں دے بعد خود بخود دروازہ بند ہو جانا ہے، کیونکہ انہوں دا پتر کوئی نہیں، تو نہ انہوں دا بیٹا ہے تے نہ انہوں دی نسل جاری ہونی تے نہ کوئی انہوں دا ذکر کرنے والا ہوئے گا۔ اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا کیا لگا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی سماع تک جنوں کافران دیا گلاں پہنچیاں تو نبی کریم علیہ السلام نے ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے میں نے غم دگنا ہو گیا۔ نبی کریم علیہ السلام نے روح کے آسمان بل ویکھیا، شاکوٹ والے محبوب روندے نہیں ویکھے جاندے۔ میں جملہ دوبارہ بولن لگا کہ محبوب روندے نہیں ویکھے جاندے، پاویں رب بھی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے۔ تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدل رب نے پوری کائنات بنائی ہوئے، جدے سر تے رب نے لولاک دا تاج پایا ہوئے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تو اس ویلے رب تعالیٰ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات بینات چ اللہ کریم نے کافران دے مینے دے جواب بھی دے دیتے تے اپنے محبوب نو تسلیاں بھی دے دیتیاں۔ آج میں انشاءاللہ اسے ہی سورہ مبارکہ تے گفتگو کر رہی ہیں۔ نوجوان کہہ رہے ہیں کہ آج سانو حضور سید کائنات، راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدومہ کائنات، مخدومہ امت، حضرت سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عاصمہ، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا ذکر خیر سناؤ۔ تو میں انشاءاللہ سیدہ کائنات دی سیرت دے چند گوشے آپ احباب دے گوش گزار کرنے۔ اللہ نے قرآن مجید دی سورۃ الکوثر نازل فرمائی۔ ہن پڑھیے قرآن بھائی، میں نو لگے کہ میں بابا 9 لکھ ہزاری دے جڑا نشہر چ بیٹھا بھائی اپنا تے نال دے دا ہاتھ جو کہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ نہیں بھائی انہیں نہ میرا گزارا نہیں ہونا، میں تیسری تقریر کرنے لگا شام تو لے کے ہون تک، تو شکیل خان قادری صاحب نے میں نو کال کی تھی کہ ضرور شاکوٹ ہونا ہے، کہ بھائی شاکوٹ ہونا ویسے بھی میرے واسطے بڑی خوش بختی ہے کہ اتنے بڑے بابے دا شہر ہے، تو اللہ دے ولی کامل دے شہر تے بستی ہے۔ وہ بغداد ایک کوٹھی پہ وک دی سی تے پوچھن والے پوچھا دا ملک کتنا ہے، بولی کتنی لگی، آکھیا 1 لکھ دینار۔ تے بغداد دے دوسرے محلے کا ککھاں دی کلی پہ وکے، پوچھا او دا ملک کتنا ہے، آکھیا 2 لکھ دینار۔ پوچھن والے پوچھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں؟ آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے، تو گوانڈ چنگا ہوئے بندے دا مل ود جاندا ہے، تو تسی تے بستی اللہ والے دی چ رہندے ہو تے باب سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے۔ اجنے جنے ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی جگا کے ہلا کے تے اچھا جو بولو سبحان اللہ۔ ایج والے ہو تو انہوں اس واسطے اچھا بٹھایا سی کہ تسی اچھی سبحان اللہ کھو گے بھائی۔ میں نے لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکریں چ بیٹھا، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے۔ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ بھائی ماشاءاللہ۔
ماشاءاللہ ہن کام تے رکھیا جے پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی کملی والے دا میلاد سی تے میں سبحان اللہ کہتا رہا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئی نہ عرض کی دیا لگا پھر ہمیں نہ مارے محمد دا پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں رہے گا اللہ نے رجا فرمایا کملی والے آؤ کہ میں نہ چاہاں پترہ والے دے ذکر بھی نہ ٹورن دیواں کہ میں چاہاں بغیر پترہ تو ذکر ٹور لواں عرض کی دیا اللہ میرے ذکر کون کرے گا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ نے فرمایا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے وہاں منو محمد رب کون آکھے گا عرض کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری ہوئے گی عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے میرا پتر ہی کوئی نہیں اللہ نے رجا فرمایا کملی والے آؤ کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواؤ کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے صلب جے رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدن بے کے زمانہ کبے گا کہ سید اولاد علی دینے آل نبی دی سید اولاد علی دینے پر آل نبی دینے تو میری ملت نوجوانوں اللہ فرمائے سونیا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گی کافر نے تیسرا مہینہ ماریا محمد ابتر ہو گئے اللہ تیسرے مہینے دا جواب دے کے فرمایا ان شانیک هو الابتر فرمایا سونیا یہ قیامت تک تیرے دشمنوں نے اوترا کر کے نہ مارا تے محمد رب کون آکھے گا فرمایا ابتر تیرے دشمن ہی جامن گے محبوبہ اللہ نے 3 آیات سارے جواب دے دیتے گرامی قدر حضرات پڑھے لکھے نوجوان بیٹھے ہو نسلہ پترہ تو جاری ہوں دیا نے گھر وچ 5 بیٹیاں بھی ہونا تے لوگ پھر بھی آکے کہندے نے آسی صاحب پیر صاحب حضرت جی دعا کرو رب پتر دے بھئی بیٹی بھی تے اپنا خون ہے نا پھر پتر کیوں مانگ دینے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے بیٹے دی اولاد نسل ہوں دیئے بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی کیونکہ پترے نسل ہوں دینے دوترے اپنے باپ دی نسل ہوں دینے تو اس واسطے دنیا رب کو پتر مانگ دیئے پر آج جڑے امام حسن تے حسین نے اتے نبی دے دوترے نے دوترے تے نسل ہوں دے نہیں پھر اسی سیدانو نسل رسول کیوں کہنے ہیں اسی امام علی مقام تے حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ مانو اسی سیدانو کیوں نسل رسول آل رسول کیوں کہنے ہیں اتے نبی دے دوترے نے اتے نبی دی بیٹی دی اولاد نے بیٹی دی اولاد تے نسل ہوندی نہیں تو ویسے تے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بھی میری دلیل ہے ویسے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میرا دل کرتا میں تنو قرآن جو 2 لطف والی آیتہ سناواں اچھا بولو میرا دل کرتا میں تنو مدینے لے کے جاؤں ہاتھ چکو بھائی ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ ہو سکتا کسی نے خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروا رہے میں ممبر رسول تے بیٹھا یقین کرے جو توڑے ہاتھ کھڑا کرن چو میرا کوئی فائدہ نہیں مگر میں اس واسطے کھڑے کروا رہے ہیں سورہ یاسین اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کر دے جدو اللہ قیامت نو ہاتھ نو پوچھے کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی جدو تیرے محبوب دا نام آندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ
پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا فرمایا اسا داؤد نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا موسیٰ تے ہارون نے آدم دی نسل چ پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا با زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے باپا دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل شاہ کوٹ رہنا والیوں قرب و جبار دے آنے والیوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نام آدم دی نسل ہو سکتے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا مریم دا عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتے تے زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو سکتے تو آج میں اس بیٹی دا ذکر کرن لگا جڑی کائنات دی واحد بیٹی ہے جدے وچوں باپ دی نسل ٹری ہے سارے اندیاں نسلیں پتراں تو ٹر دیاں کملی والے دی نسل رب نے بیٹی تو ٹوری تو اس واسطے اسی سیدہ نو آل رسول کہنے ہیں اس واسطے نسل رسول کہنے ہیں اس واسطے ذریت رسول کہنے ہیں میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو لو نہ کروا کے دے وہاں تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے امت کے در کو شہید نہ ہو جائے میں نے 25 سال ہو گئے نے خطابت کر دیا تے بس 2026 آن والا تے سمجھو 26 سال ہی ہو گئے تے انہا 25 سالنا چھ میں دنیا دیکھ نکر تو لے کہ دوسری تک ساری دنیا امریکہ یورپ یوکے جب ساری دنیا پھیری پر میں یہ سمجھیا 25 سالنا چھ کہ کئی بیلی گھروں صلاح کر کے اندھنے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا یقین کرو جڑے صلاح کر کے اندھنے انہوں نے میں بھی نہیں جب بلا سکیا جڑے بغیر صلاح دیا یو کو بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی شکل اونا دی اے نام لیاں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی میاں صاحب فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے انجھے لگتا ہے جویں میاں محمد بخش کہنا چاہتے ہیں کہ مسلح تے بیٹھ کہ اللہ اللہ کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے علی علی کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے کیونکہ نام لے آن لکھ پاپ نہیں رہندے انہاں دا تے نام لے کے بندہ پاک ہو جاندہ ہے آؤ اس ہستی دی بارگاہ چلی گئے زندہ باد اما خدیجۃ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تے 9 مہینے میں نو اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبو آن دیا رہیاں
تائیوں جدو سیدہ زہرا پاک دنیا تے آئیاں تے نبی کریم نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے زہرا جنت دے پھلاں دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سونگنا میں محمد نو جنت دی خوشبو آندی ہے او جدے وچوں کملی والے نو جنت دی خوشبو آوے نوجوانوں علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ وچ اتباع تے اتفاق ہے کہ اس ویلے نبی پاک دی جڑی قبر انور دی جگہ نا جتھے اس ویلے میرے نبی پاک لیٹے نے او جڑا زمین دا ٹکڑا اس ویلے حضور دے جسم دے نال ماسے نا او زمین دا ٹکڑا اللہ دی جنت تو بھی افضل ہے تے خدا دے عرش تو بھی افضل ہے میں دوبارہ جملہ بولن لگا جڑا زمین دا ٹکڑا اس ویلے نبی کریم دے وجود دا مس ہو رہے اس زمین دا ٹکڑا عرش تے جنت نالوں بھی افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں جنہوں میرے آقا فرماون الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے ایک دن ایک بابا آیا میری نبی دی بارگاہ تے آ کے عرض کردا یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کو تحفہ عطا کرو نبی کریم نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا ٹہنی لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا نبی کریم نے اس ٹہنی دے نال اپنے بازو مبارک تے پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی کے بھر کے فرمایا جا بابا تحفہ لے جا اج بیٹی جدو دلہن بن جائے انہوں اتر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے بھی حدیث پاکی چاہتا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا خدا داماد دلہا بن کے آیا نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاکی چاہتا ہے انہاں دے دلہا تے دلہن جو نبی دی خوشبو نہیں آتی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو آتی کوٹ والے گل ایتھے بھی نہیں مکی حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے نے آپ فرماتے نے کہ او بابا ہے جڑا نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے آپ فرماتے نے میں مدینہ طیبہ گیا نبی پاک دے مدینہ چ میں وڈیری عمر چ گیا نبی پاک تو 900 سال بعد آپ ارشاد فرماتے نے میں مدینہ دی گلیاں چو سو دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آتی سی پر گل ایتھے بھی نہیں مکی جٹ صاحب میں پچھلے سال نہ انگلینڈ گیا تے اوتھے میں ایک حدیث بیان کی تھی پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب بیٹھے سن جدو کھانا کھان لگے تے مینوں کہنے لگے آسی صاحب جڑی تساں گل سنائیے کہ 900 سال تک اس نسل چو خوشبو آئی کہنے لگے آسی صاحب میں پچھلے سال ترکی گیا مینوں پتہ لگا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی وسدے نے میں انہاں نوں ملیاں تے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی ہے او شاہ کوٹ والیو جنوں قطرہ میرے نبی پسینے دا بھیج دیون 1500 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے چو میرے نبی دیاں کنیاں کو خوشبو آندیاں ہونگیاں او جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے میرا دل کردہ میں تانوں سائیں سردار دے دربار تے لے چلا فیصلہ بعد عاشق رسول شاعر اہل بیت رسول شاعر اہل سنت انہیں جد رسول اللہ دی دیدیاں عظمتہ وکھیاں نا سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر داواں سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ
سا گاویں چوکھٹ بطول دی ان نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا دنیا تیری شانہ نے لوگی کعبے دا طواف کر دینے میرا دل کرتا ہے میں تیری قبر دا طواف کریا سیدہ جے کدے تیرے بابل نے منع نہ کیتا ہوندا تے لوکی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کرنا سی ایسی عظمت ایسی شان اور نوجوانوں جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والے ابو محمد ہومن اس بیٹی دی کیا تربیت ہوئی ہوئے گی میں دیکھیا بیٹیاں بیٹھیاں نے میرا دل کردہ حضرت میں بیٹیاں نو نا رسول اللہ دی تھی دا کوئی تحفہ دے کے جاؤں محلے چ شادی آگی قریش دے خاندان ہے تھوڑا والیوم کر بیٹھا قریش دے خاندان چ شادی آگئی تے عورتاں اماں خدیجہ کو لا کے کہہ لگیاں صبح ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آئیو شادی دا کارڈ آوے نا تو انہوں پتہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ بڑے ہوندے نے شادی دا دن آئے تو سید زہرہ پاک دا بچپن ماں دی گودی چ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ نے فرمایا بیٹی فاطمہ اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہونے دے پیچھے ایک کہانی ہے اے او خدیجۃ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا تیرے تے میرے نبی نے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ چ رکھ دی اور دولت کو تھوڑی نہیں سیرت نگار فرماتے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھیاں تے دوسرے طرف کملی والے بیٹھے فرما دیا میرے تے نبی تے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں حضور نظر نہیں سن آ رہے ادھی رات ویلے سونا قدمہ چرا کے تے عرض کر دیا نے سب کو جی اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری آج تے اور ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے کہندی ہے جدو دی تیرے گھر آئی ہیں نا اگے کی کہندی ہے تو انہوں پتہ ہی ہے یہ ہڈ بیتی بھی ہے تو جگ بیتی بھی ہے پر اس عورت دا کردار ویکھ جنہیں زندگی دی پہلی رات ہی محمد دے قدمہ چ ساری دولت قربان کر چھڑی پر واہ کملی والے پھر تیری بھی امیری تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہوندے تا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دتی پر اما خدیجہ نے اے نہیں آکھیا سونیا میں کماندیا زندگی لائی ہے تو ونڈ دیا رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے آج گھر چ فقیری آ گئی تے بیٹی ماں دی گود چ بیٹھ کے پوچھ دی ہے اما شادی تے نہیں جانا تے ماں کون ہے جڑی کدے ملیکۃ العرب سی ہن تے ملکہ کائنات تے ملکہ فردوس ہے نا ماں نو بیٹی پوچھ دی امی شادی تے نہیں جانا اما خدیجہ الکبریٰ نے فرمایا بیٹی ایسا نہیں جانو سیدہ نے
پوچھا میں کیوں نہیں جانا؟ فرما دیا نے بیٹی انہاں شریکاں دے گھر جاواں گیاں، انہاں نے کہنا ملیکہ العرب دی بیٹی آئی ہے، خدیجہ دی بیٹی زہرا آئی ہے، انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ، فاطمہ نے زیور بھی نہیں پہنے آؤ، بیٹی ساڑھے کل چنگا سوٹ دے زیور کوئی نہیں، انہاں شریکاں دیا بی بیاں میں نے مارنے نے ایسا نہیں جانا۔ اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے جباواں پا لئیاں، اس ویلے بیٹی نے جملہ بولے آؤ، کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا۔ سیدہ کہن لگی امی جان اسی دنیا دا دیور کی کرنا ہے، آؤ شادی تے چلنے آؤ، ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا دیور ہوندا۔ ابو کہندے نے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے، تے امیوں زیور تے ساڑھے کل ہے نا، یہ آنکھو سبحان اللہ، یا سچی پوچھو تے پتر دا زیور بھی حیاء ہی ہوندا ہے۔ میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیاء ایمان دا حصہ ہے۔ میرے نبی نے فرمایا ایمان تے حیاء ایسیاں چیزیں جدو ویکھو کہ کٹھیاں نظر آن گیاں، جتھے حیاء ہوئے گی اتھے ایمان ہوئے گا، جتھے ایمان ہوئے گا اتھے حیاء ہوئے گی۔ فرمایا حیاء چلی جائے ایمان چلا جاندہ ہے، ایمان چلا جائے حیاء چلی جاندی ہے۔ سیدہ نے کیا کہ امی ساڑھے کل حیاء دا زیور ہے نا، حیاء دا زیور ہے نا۔ میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ کتنی سونی تربیت کی تھی میرے نبی نے اپنی بیٹی دی۔ ایک دن اماشا صدیقہ تے سیدہ زہرا دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں، اماشا ہین ستیلی پر ہین تے ماں، اور یاد رکھیو عمر وچ بھی حضرت اماشا صدیقہ سیدہ فاطمہ الزہرا نالو 2.5 سال چھوٹیاں سن، یعنی ماں دی عمر تھوڑی ہے تے بیٹی دی عمر زیادہ ہے، ماں ستیلی ہے، پر یاد رکھیو عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے، عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے۔ ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں، چودھری دی بیٹی ہوئے تو ماں ہوندا میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد دی ہوئے۔ ایویں بیٹھے بیٹھے ناز آیا تے حضرت سیدہ فاطمہ الزہرا اما عائشہ نو کہہ لگیاں اما جی تسی ام المومنین ہو، مقام تہاڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ اما عائشہ فرما لگیاں فاطمہ کیوں؟ تے سیدہ کہہ لگیاں اما جی ہے تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر صدیق دی بیٹی، میں محمد الرسول دی بیٹی، تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ ناز آیا نا، ان اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن، آپ فرما لگیاں فاطمہ تیرا میرا کھادا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں مقتدی دی، تو امام الانبیاء دی، میں ابو بکر دی، تو محمد دی بیٹی، پر اے نے دنیا دیا گلاں حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے۔ اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئیاں، اما عائشہ نے کہا فاطمہ پریشان ہو گئی، اپنی جگہ تے اٹھ کے آ کے سیدہ زہرا نو سینے نال لگایا، متھا جم کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے، میں راتی اٹھ کے سجدے جو دعاواں کرنیاں، یا اللہ مینوں آشانہ بنا دا، فاطمہ دے سر دا وال بنا، زہرا دے متھے دا ایک وال ہی بنا دیتا، اور جدے سر دا وال بنن دی دعا اما عائشہ کرن، کون اس بیٹی دا مقابلہ کرے، کون دا مقابلہ کرے۔ میری ملت دے نوجوانوں جدو بیٹی جوان ہوئی نا تے ادھر مولا علی بھی جوان ہوئے، شادی سناواں تو دعا تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی، خورے لنگر ہے کہ نہیں؟
ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਲੰਗਰ ਹੈਗਾ ਤੇ जिंदाबाद थोड़ा लंगर घरों भी खा के आया करो है बंदा सुभान अल्लाह कहने जोगा हो जाता है ते जिदी अम्मी ने दस के भेजा कि तू पले ही कमली वाले दे लंगर ते सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह सियाने कहंदे ने जिदा खाइए ओदा गाइए जिदा लंगर मदीने होंदा ओ बोले सुभान अल्लाह नौजवानों सैयद कायनात जवान होइयां ते मौला अली भी जवान होए ना ते हजरत अबू बकर ते हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हुमा ने मौला अली नु फरमाया कि मौला अली तुसी हजूर को हजूर दी बेटी दा रिश्ता क्यों नहीं पूछ लेंदे मौला अली ने फरमाया रिश्ता ते पूछ लवां पर की करा सारी जिंदगी मुहम्मद दे टुकड़ियां ते पले हां यारा ने हौसला वधाया यार होवन ते इंज दे होवन यारा हौसला वधाया ते मौला अली आके ना ते नबी पाक दी महफल च ओ नुकरे आके बैठ गए गोटियां ते सिर रखिया कदे हजूर वाल वेखदे ने कदे रोंदे ने कदे हजूर वाल वेखदे ने कदे रोंदे ने कदे वेखदे कदे रोंदे निगाह रहमत उठी मेरे करीम ने फरमाया अली जरा करीब आना मौला अली सामने आए ए इस तरह करके अपने यदुल्ला वाले हाथां च मौला अली दा चेहरा नवर लिया ते नबी करीम फरमाते ने अली क्यों रोना है बच्चा रोंदा होवे ना ते कोई आखे ना चल चुप कर ते ओ होर रोंदा है क्योंकि रोन वाले होंदा कि मैनू तसल्ली देने वाला आ गया मौला अली जब हुजूर ने फरमाया ना क्यों रोना है मौला अली चीख मार के रो पे तो रो के अर्ज की कमली वाले दसा ते ओनू जिन्हों पता कोई नहीं अल्लाह मुल गयूब दे महबूबा तेरे तो किड़ियां छुपियां मेरे करीम ने फरमाया क्यों रोना है मौला अली ने अर्ज की थी दिल दरिया दरिया रब तंबू वागन ताने जम जम जीवे मेरा मुर्शिद बाहो मेरा दिल दी रमद पछाने अर्ज की दिमाग देना ना वाले दसा ते ओनू जिन्हों पता कोई नहीं कौन है दिवाली ने फरमाया अली मैनू इंज लगदा है अपने तेजारा दे निकाह भी चुलझे हैं मौला अली ने चीखा मार के अर्ज की थी कमली वाले आओ ये रिश्ते या मावा पुछदियां ने या बाप पुछदे ने मेरी अम्मी भी कोई नहीं बाबा भी कोई नहीं कमली वाले ने फड़ के सीने ना लगाया फरमाया दी रोना तू ते हुन रिश्ता पूछने आया तेरे तो पहले जिबरील आए अर्ज करके गए ने कमली वाले आओ अल्लाह फरमाता फातिमा ते अली दा निकाह अरशां ते कर दिता गया है फरशां ते भी पढ़ दे अली ते ज़हरा दा निकाह अरशां ते पढ़ दिता गया फरशां ते भी पढ़ दो मेरे आका ने फरमाया जा अली मैं तेनू अपनी बेटी ज़हरा दा रिश्ता देता रिश्ता दे के नबी करीम ने फरमाया हक महर भी देना ते वलीमा भी करना ते अली को पैसे हैं एसपी का बेटा उधर कर छड़े इधर करो एसपी का रुख चेंज हो इधर नहीं करना है सुभान अल्लाह बस ठीक है मेरे वाल तवज्जो करो हुजूर ने फरमाया अली को पैसे हैं असी बेटी का रिश्ता करना होवे ना बहन का रिश्ता करना होवे ते असी पहले पुछने कोठियां किनियां ते कारां किनियां ने परवाह मदीने दे ताजदारा तेरी अजमत तो सदके ते सीरत तो सदके जावां कायनात दी सब तो आला बीबी का रिश्ता दिता
تے رشتہ دیواں تو بعد میرے نبی نے پوچھا علی کو پیسہ ہے ولیمہ بھی کرنا ہے تے حق مہر بھی دینا ہے. نبی دسیا جدو بیٹیاں تے بہناں دے رشتے کرو کوٹھیاں تے کاراں نہ ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے. جڑا رب رسول دا وفادار نہیں، وہ تیری بیٹی دا وفادار کیویں ہو سکدا ہے؟ ویکھیا کر کملی والے دا کتنا کو وفادار ہے. مولا علی نے بھی عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ میری کل کائنات 3 چیزاں ہیں، ایک میرے کل تلوار ہے، ایک میرے کل گھوڑا ہے تے ایک میرے کل زرہ ہے. عرض کی تھی یا رسول اللہ تے اے میری ضرورت دیاں چیزاں نے. حضور نے فرمایا گھوڑا تے تلوار مجاہد دی نشانی ہے، تیرے ورگا مجاہد کوئی نہیں. تے گھوڑا تلوار تو رکھ لے تے زرہ بیچ دے، تو کی کرنی ہے تو رب دا شیر ہے. ہن مولا علی مدینے دی منڈی ویچنا زرہ بیچن گے. زرہ کی جدو مجاہد جہاد بھی کوئی نہیں. ایک دن مولا علی تے سیدہ زہرا کٹھے گلاں پہ کر دے بیٹھ کے. حضرت بلال حبشی دی آواز حضرات ضروری اعلان سنو، نبی کریم فرماتے ہیں جہاد تے جانا جلدی آؤ. مولا علی نے جتی مبارک پہنی تے دروازے وال دوڑ پہ. سیدہ آواز دے کے فرما دیا حضور کتنے چلے ہو؟ مڑ کے فرمایا زہرا تیرے بابا دا اعلان سماعت کیتا نہیں کہ حضور فرما رہے نے جلدی آؤ جہاد تے جانا ہے؟ تے فرما دیا نے حضور جہاد تے چلے ہو تلوار تے لے جاؤ. مڑ کے فرمان لگے تلوار ڈھونڈ دیا کدھر لیٹ نہ ہو جاواں آپ اوتھے کسی کافر کو کھو کے اوتھے ہی ورتاواں گے. جب لوڑ انہوں زیرہ دی کوئی نہیں تو لوڑ انہوں تلوار بھی کوئی نہیں، وہ شیر خدا ہے. مولا علی مدینے دی گلی چ زیرہ بیچن آئے تے حضرت عثمان غنی نال ملاقات ہو گئی. انہاں پوچھا جو تسی علی بازار کدھر؟ آکھیا حضور نے بیٹی دا رشتہ مینوں دے دیتا ہے جو میری شادی ہے. ایک بیٹی عثمان تیرے گھر ہے تے ہن دوسری بیٹی میرے گھر ہے تے میں زیرہ بیچن آیا. عثمان غنی فرمان لگے مینوں ہی بیچ دیو. لو بھائی 480 درہم چ سودا ہو گیا. مولا علی زیرہ بیچ کے تے زیرہ دے کے درہم لے کے ٹرے تے حضرت عثمان غنی آواز دے کے فرماتے نے علی اے زیرہ بھی واپس لے جا. مولا علی فرماتے نے خرید لے تے واپس کیوں کر دے ہو؟ عثمان غنی فرما لگے تو میرا یار نہیں، تیری جنج تے جانا ہے، برات تے جانا ہے تو اتھے بھی تے نیوندرا دینا ہے، تو زیرہ لے جا. رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے پیسے عثمان نے دیتے. انہوں کہندے نہیں حق چار یار. جڑا یار ہوئے نا او دا یار بھی یار ہوندا ہے نا، یار دا یار بھی جڑا نبی دے یاراں دا یار ہے او بولے سبحان اللہ. نوجوان مولا علی دی برات مدینہ طیبہ دی گلی دے اندر جا رہی. مولا علی دولہا بن گئے، سیدہ دلہن بن گئیاں. نوجوانوں برات مدینے دی گلی چ جا رہی. ابو بکر براتی، عمر براتی، عثمان براتی، بلال براتی، طلحہ براتی، زبیر براتی، حضرت ابو ہریرہ براتی نے. ایک کڑی والوں بھی نے منڈے والوں بھی نے. برات پھگڑے باندھی نہیں جا رہی، نبی تے درود پڑھ دی جا رہی. برات میں رجحال چ نہیں گئی، مسجد نبی دے اندر گئی. نوجوانوں نکاح پڑھان والا مسجد دا امام نہیں، نبیان دا امام ہے. پتہ لگیا جدو دولہا انج دا ہوے، دلہن انج دی ہوے، براتی انج دے ہون، نکاح خاں انج دا ہوے، اولاداں حسن حسین جمدیاں. پھر اولاداں بھی حسن حسین جمدیاں. میرے نبی نے بیٹی دا نکاح مولا علی نہ کیتا، رخصتی نہیں کیتی. 6 مہینے رخصتی نو گزر گئے. ایک دن حضرت ام ایمن نے آ کے آکھیا یا رسول اللہ فاطمہ نے ان فاطمہ دے گھر نہ بھیجیے. فرمایا جاؤ مدینہ دیاں عورتاں کٹھیاں کرو تے امہات المومنین کو فاطمہ نو دلہن بناؤ. فاطمہ اج ہی اپنے گھر جاوے گی. اما عائشہ فرما دیا میں ساری زندگی مدینے ایڈی سونی شادی نہیں ویکھی جیڑی سونی شادی محمد نے زہرا دی کی تھی. مولا علی دوبارہ دولہا بن کے آئے گئے، سیدہ دلہن بن گئیاں. نبی پاک نے پیغام ملیا بیٹی دلہن بن گئی ہے آ جاؤ. میرے آقا جدو حجرے چاہے نہ تے ویکھیا تے سیدہ فاطمہ او نکرے بہ کے رو رہی ہیں. بابا حجرے چاہے تے میرے نبی دے سینے اٹھ کے بیٹی لگ گئی. دلہن بن کے بیٹی اس درد نہ روئی کہ میرے نبی کریم نے متھا چم کے فرما فاطمہ کیوں رونی ہے، جہیز تھوڑا ہے. عرض کر دیا بابا میں دنیا دا مال کی کرنا، میں تے بتبول ہوں. فرمایا رونی کیوں، میں تیرا ویر کوئی نہیں. کہ نہیں بابا میں بینا واسطے بھی نہیں روندی. فرمایا زہرا کیوں روئی ہے، بیٹی کیوں رونی ہے؟ سیدہ رو کے کہنے لگیاں بابا مینوں امی دی یاد آئی. اج
مینوں ماں خدیجہ دی یاد آئی ہے جدو بیٹیاں دلہن بن دیاں نے ماما بڑے چاواں نال ودیا کر دیاں نے اج کدے میری ماں خدیجہ زندہ ہوندی مینوں بڑے چاواں دے نال ودیا کر دی نبی کریم نو بھی خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں کملی والے اما خدیجہ دی یاد چ رونے لگے پے میاں صاحب فرماتے نے باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی ماما باوا جے محمد بشار کون کرے رکھوالی اے ماوا باوا جے محمد بشار کون کرے رکھوالی نبی کریم نے بیٹی نو سینے دے نال لگایا فرمایا بیٹی رونا آجا تینوں علی دے بیڑے چھڑ کے آواں اج میں تینوں ماما والا پیار بھی دیواں گا اج میں تینوں پیواں والا پیار بھی دیواں گا نوجوانوں کملی والے بیٹی نو سینے لگا مولا علی دے گھر چھوڑ کے آ گئے عشاء دی نماز پڑھ کے دوبارہ بیٹی نو ملن گئے دلہا تے دلہن نو سامنے بٹھا لیا پانی دا پیالہ منگوا کے دم کر کے میرے نبی نے دعا دے سینے تے چھٹے مارے لالے فرما دوئے پانی پی لو دلہا تے دلہن نے پانی پی لیا نبی کریم نے ہاتھ چکے عرض کی دیا اللہ جی میں دی آس ہونی جی جوڑی ہے اگوں بھی سونی جی جوڑی عطا کر دے مولا علی دا بیڑا بس پیا اگلی گل 3 دن گزرے شادی میں مولا علی بارو گھر آئے تھے کہ سیدہ زہرا دا چہرہ پریشان کمزوری دے اثار فرما فاطمہ کیوں پریشان ہو عرض کی تھی حضور کچھ بھی نہیں فرمایا میں تو انہوں حکم دینا دسو کی گل سنو سیدہ کائنات فرمان لگیاں مولا علی جے کدے حکم نہ کر دے تے کدے نہ بول دی پر آج 3 دن گزرے نے شادی نو 3 دن گزرے تو آڑے گھر آئیاں تے 3 دن گزر کے میں کھادا کچھ نہیں ہم ذرا اپنے گھران دا بھی معائنہ کریے 3 دن گزرے شادی نو تے 3 دن گزرے کھادا کچھ نہیں فرمایا فاطمہ کیوں اکھے حضور گھر چ کھان دی چیز کوئی نہیں مولا علی فرما لگے فاطمہ تو سا منو دس دیا میں تو اڑے کھامن دا کوئی انتظام کردا اس ویلے سیدہ کائنات نے جڑا جملہ بولے نہ دو ذرا غور طلب نے فرما لگی مولا علی میں ونڈن والے باپ دی بیٹی ہوں مینوں منگنا نہیں آوندا تے دوسری وجہ ہے کہ جدو دلہن بن کے گھروں نکلی سن تے بابا سینے لا کے جدو مدینے دی گلی چ تواڈے گھر چھوڑن آ رہے سن تے رستے چ بابا نے فرمایا سی فاطمہ میرے علی نو پریشان نہ کرے اسی بیٹی ٹوری گئے تے بیٹی نو ٹورن لگے اسی کہنے دماد نو کہنے میری بیٹی دا خیال رکھی پر محمد دی سیرت کی ہے بیٹی نو ٹور دیا فرمایا بیٹی میرے علی دا خیال رکھی میرے علی دا خیال رکھی میری ملت نوجوانوں میرے نبی ملن آئے تے ویکھیا مولا علی تے سیدہ زہرا دونوں مسکرا رہے آ کے درمیان چ بیٹھ کے نا تے حضور نے فرمایا اپنی خوشی چ مینوں بھی شامل کرو مولا علی سیدہ وال ویکھ کے فرمان لگے فاطمہ تیرے بابا نو گل دس دیواں فرمایا حضور دس دیو مولا علی کہنے لگے یا رسول اللہ میں تے زہرا آ گل پہ کر دے سا کہ میں کہندا سا حضور میرے نال بہتا پیار کر دینے فاطمہ کہندی نہیں میرے نال بہتا پیار کر دینے تے یا رسول اللہ جے دس دیو تانوں کدے نال بہتا پیار ہے ہن میرے نبی دی ونڈ ویکھو ادھر مولا علی ادھر سیدہ زہرا میرے نبی نے اے انج کر کے علی نو سینے نال دائیں طرف لگایا تے دائیں طرف سینے لگا کے فرمان لگے بیٹی سن جڑا رب دا نبی محمد ہے نا ان رب دی پوری کائنات وچ علی نالوں پیارا کوئی نہیں ان غور کریو ادھر سینے لایا علی نو تے بیٹی نو فرمایا بیٹی جڑا رب دا نبی محمد ہے ان رب دی پوری کائنات وچ علی نال پیارا کوئی نہیں پھر بیٹی نو اے دل نال لا کے نا تے ادھر ویکھ کے فرمایا علی جڑا فاطمہ دا بابا محمد ہے نا انہوں رب دی پوری کائنات وچوں اپنی دھی نالوں پیارا کوئی نہیں ادھر سینے لا کے فرمایا رب دا نبی محمد ادھر سینے لا کے آیا جڑا زہرا دا بابا محمد انہوں رب دی پوری کائنات فاطمہ نالوں پیارا ہی کوئی نہیں
مولا علی دا گھر مدینے تو تھوڑا دور سی. ایک دن سیدہ روندیاں آ گئیاں تے عرض کیتی بابا میں تواڈے باج ایک گھڑی نہیں گزار دی تے مینوں ایڈی دور بھیج دیتا جے تواڈے باج دل نہیں لگدا. حضور نے فرمایا بیٹی بیٹیاں اپنے گھر ہی سونیاں لگدیاں نے, دل تے میرا بھی نہیں لگدا پر رواج ہے نا بیٹیاں اپنے گھر جاندیاں نے. عرض کیتی یا رسول اللہ میرا دل نہیں لگدا. فرمایا بیٹی کی چاہندی ہو؟ عرض کیتی یا رسول اللہ آ جڑے تواڈے گوانڈی صحابی نے نا انصاری انہاں نوں کہو میرے گھر نال وٹاندرا مار لو, اے اوتھے چلے جان میں ایتھے آ جاواں. فرمایا بیٹی نے میرے پیچھے بڑیاں سخاوتاں کیتیاں, او دے بال بچے چھوٹے نے مانوں بے گھر کیویں کر دیواں. بیٹی چلی گئی. اس صحابی نو پتہ لگا اس شام نو حضور کو لاگے. عرض کیتی یا رسول اللہ سنیا تسی تے تواڈی بیٹی یہ چاہندے نے کہ سیدہ اس ویڑے آ جان, اس گھر آ جان. حضور نے فرمایا جی. عرض کیتی پھر بیٹی نو پیغام بھیجو ہن ہی آ جان. میرے کریم نے فرمایا رات ہون والی ہے, تو کتے جاویں گے بچیاں نو لے کے؟ صحابی نے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والیا تو تے تیری بیٹی راضی رہے, میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لواں گا. ہن بیٹی گوانڈ آ گئی. اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا دے حجرے چ اکو دیوار سی. میرے آقا تو دیوار بھی برداشت نہ ہوئی. اس طرح کر کے میرے آقا نے دے وچ کھڑکی کھول لئی. سارا دن باپ نے بیٹی نو ٹردا پھردا ویکھدیا رہنا پر تسلی پھر بھی نہیں ہو رہی. حضور 5 وقت دی نماز پڑھ کے تے مسجد چوں پہلے بیٹی دے گھر جاندے نے, متھا چوم کے بیٹی دا پھر اپنے گھر آندے نے. تسلی پھر بھی نہیں ہو رہی. حضرت شیخ عبدالحق محدث دہلی فرماندے نے گرمیاں دی دوپہر دا ویلا, کوئی گل نہیں آرام نہ بیٹھو, گرمیاں دی دوپہر دا ویلا, رسول کریم دا دل کرے بیٹی نو مل کے آواں. نبی کریم اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چائے تے بیٹی تندور چ روٹیاں پی لگاوے. بیٹی دے متھے تے پسینے دے قطرات نے. سرکار دی شفقت پدری تو برداشت نہ ہویا. اب بیٹی کالج تو آوے, یونیورسٹی تو سکول تو آ کے تے آپ گرمیاں دی دوپہر ویلے روٹی پکاوے نا تے ماں پتہ کی کہندی بیٹی تو ہٹ تو پیچھے ہو جا, تو تھکی آئی تینوں میں روٹیاں پکا دیواں. ایتھے ماں کوئی نہیں پر حضور نے دیکھا بیٹی دے متھے تے پسینہ, بیٹی روٹی پکا رہی. فرمایا بیٹی تو پیچھے ہو, تو پیڑے بنا کے دے, میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دیواں. فطرت دی نگاہ نے عجیب منظر ویکھیا, بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پہ لاوے. رسول کریم چند روٹیاں لگا کے اپنے حجرے چ آ گئے تے بیٹی پردہ کر کے آ گئی. میرے آقا نے بیٹی نو ویکھیا, اٹھ کے کھڑے ہو گئے. اج کوئی بیٹی آوے تے باپ کھڑا ہوئے تے بڑی بات نہیں, پر جد لوگ بیٹیاں دفن پہ کر دے سن, محمد دی دھی آندی کملی والا اٹھ کے کھڑا ہو جاتا سی. میرے نبی نے متھا چومیا, بیٹی نے ہاتھ چومیا. فرمایا بیٹی میں تے ہون مل کے آ رہا تے کیوں پریشان ہو, کیوں آئیاں؟ عرض کیتی بابا میں اس تو پریشان ہاں, جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے, پر جڑیاں تسی لگا کے آئے ہو پک دیاں نہیں پئیاں. متھا چوم کے فرمایا بیٹی فاطمہ تے دنیا دی آگے کدے دوزخ دی اگ بھی آ جائے تے روٹیاں پکنیاں کوئی نہیں, ہاتھ محمد دے لگ گئے. او شاہکوٹ دے محلے والے مینوں سچی دسیو, او جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے اونوں اگ نہیں پکاندی تے جدے سینے جی کملی والا وسدا ہوے اونوں دوزخ دی اگ کیویں ساڑ سکدی ہے؟ اسی خوشبختاں سینہ حضور دا مدینہ بنائی بیٹھے ہاں. گرامی قدر حضرات, یہ میں اس بیٹی دی شانہ بیان کرتا رہا, میری تواڈی زندگی ختم ہو جائے. سیدہ زہرا پاک دی سیرت ایک رنگ پیش کراں, اجازت ہوے تے کراں. جدو نبی کریم نے دنیا تو پردہ کیتا نا, صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. میں کتاب وچ پڑھیا جڑے صحابہ کھڑے سن او بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن انہاں تو اٹھیا ہی نہ جاوے. میں کتاب وچ پڑھیا نبی پاک جس دن پردہ کیتا مدینے تے لوگ انج روئے سن کہ انج لگدا سی کہ آسمان پھٹ کے زمین تے گر جائے گا, مکاناں دی چھتاں اڑ جان گیاں. نبی کریم دے وصال دے پاک تو بعد صحابہ دی دنیا انج اجڑ گئی کہ ایک صحابی کھیتاں نو پانی دے رہے سن. حضرت عبداللہ بن زید انہاں دا نام ہے. جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی. صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا, آسمان وال ویکھ کے کہنے لگے یا اللہ جے تیرا ماہی ٹر گیا تے انہاں اکھیاں دا میں کی کرنا ہے, انہاں اکھیاں دا نور واپس لے لے, تیرے ماہی دے بعد کسی ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے. اس ویلے اکھاں نبی نہ ہو گئیاں. میاں صاحب فرماندے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں, جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون او اکھاں
کی کرنی وکھاں جنہاں نو ماہی نظری نہ آوے نوجوانوں صحابہ دی حالت ہوگی کہ حضرت بلال حبشی مدینہ دی گلیاں چ روندے نے نکے نکے بچے نو پوچھدے نے بچے ہو کدھر کملی والے نو آوندا جاندا ویکھیا جے بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کس نو حضور نظری آئے تے مینوں بھی وکھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہو گئی سارا دن مدینے دے باہر کھلو کے روندے نے شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور ایک کسے راہ جو میرا ماہی واپس آ جاوے جڑی اونٹنی تے میرے نبی سفر فرماندے سن وہ اونٹنی 3 دن نبی پاک دی قبر کول بیٹھ کے روندی رہی سرکار نظری نہ آئے تو نے مدینے دے کنویں چھلانگ مار کے جان قربان کر دیتی جڑا گدا یافور جدا نام میرے نبی نے رکھیا جدے تے حضور سواری فرماندے سن اور نبی پاک دی قبر دے کول بیٹھا ہے کدے مدینے دی گلیاں چ پھردا حضور نو ڈھونڈ دے سرکار نظری نہ آئے تو نے مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی شاہ کوٹ والے ہو کہ نبی دی جدائی چ جانوراں تے غلاماں دا حال ہویا مینوں دسو نبی دی دھی دا کی حال ہویا او ویکھا سیدہ کیویں روئیاں ہون گیاں یاد رکھو نبی پاک تو بعد سیدہ فاطمہ الزہرا 6 مہینے زندہ رہیاں اور اے بھی یاد رکھو حضرت سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں آپ نے جس دن دنیا تو پردہ کیتا اس دن آپ دی عمر 24.5 سال سی امام حسن حسین سیدہ زینب تے کلثوم اجے چھوٹے چھوٹے بچے سن 24.5 سال دی زندگی چ سیدہ فاطمہ دنیا تو ٹر گئیاں تے آپ دے جامع دی ہور کوئی وجہ نہیں ایک کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں دنے بھی روندیاں تے رات بھی روندیاں نے ادھی رات ویلے آ کے نبی پاک دی قبر نو کلاوا مار کے کہندیاں بابا جو تہاڈے بعد میری زندگی لمبی ہو گئی تے میں زہرا کیویں جیواں گی 6 مہینے زندہ رہیاں طبیعت خراب طبیعت ناساز مدینے دی عورتاں کہدیاں نے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تواڈے روماں نہ کلیجے پھٹ جانے نے کدے تے آرام کریا کرو تے فرما دیاں آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی او محبوب ہی ٹر گئے نے عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے کہ دلدار دلاں دے پتنوں چکے مہارواں اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدی یاراں اے اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدی یاراں 6 مہینے گزر کے رمضان شریف دے دیہاڑے آ گئے مولا علی فرماندے نے میں پروں گھرے آیا ہوں اج 6 مہینے بعد ویکھے آؤں سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پیاں آپ کر دیاں نے بچیاں نو غسل پیاں آپ کر دیاں نے کھانا بنا کے بچیاں نے آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہاں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی نو لے کے کمرے چ آ گئی ہوں عرض کر دیاں ذرا بچیاں نو نانے دے روضے تے بھیجے آجے میں 2 ضروری گلاں کرنیاں نے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے ماں دی دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں باہر چلے گئے سیدہ دی طبیعت ناساز ہو گئی مولا علی دی گودی چ سر اقدس رکھے آؤ رو کے کہنے لگیاں مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگے گئی میرے پاپا میرے خواب دے اندر آئے میں پاپا نو جپو مارے آؤ عرض کی تھی پاپا دیا نہ لے جے نہیں خریدا دنے بھی رونی رات بھی رونی پاپا دل نہیں لگدا یا میرے کو لیا جاؤ یا زہرا نو نال لے جاؤ نبی کریم نے سینے دے نہ لگا لیا فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے سارے نبیاں نو لے کے تیری روح نو لینے آیا اج جنت روزہ کٹھے افطار کرانگے سیدہ فرما دیا مولا علی اج میرے پاپا میرے خواب چ آئے نے
بابا نال ٹر چلیاں مولا علی چیخا مار کے رونے لگے پہ فرمایا زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولے آؤ اپنے جان دیاں گلانا کر نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی کی کراں بابا بغیر دل نہیں لگے داؤ بیلا تھوڑا رہ گئے میرے بابا لین آگئے نے میرے بہت میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے مولا علی نے رو کے فرمایا زہرا بولو سیدہ زہرا نے ہاتھ جوڑ لیں فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں علی تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کوتا ہی آئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینوں معافی دے آجے نبی دی شہزادی نے عرض کی تھی مولا علی بیوی سمجھ کے معافی نہ دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی نے فرمایا زہرا انج دیا گلاں نہ کر میں بڑا راضی آؤ سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیتیں آوے میرا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نے نہیں ویکھے آؤ میرا جنازہ ویکھ کوئی آکھے نا محمد دی دا جنازہ پیا جاندا تیسری وصیت لایا آؤ لوگوں کلے جا پھٹ جاندے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی جنہ دیاں ماما بچپن جی چھڑ جاندیاں نے اولادا نکنا چھبے کے روندیاں نے دیاں دیواراں نہ لگ کے روندیاں نے علی ٹر چلی آؤ میرا حسن روے ناؤ میرا حسین روے ناؤ میری زینب نال پیار کرے آجے میری کلثوم دا خیال رکھے آجے میں جان دیوار بیڑا صاف کر چلی آؤ کل تسا میرے کفن دا بنچ لگ جانے پتہ نہیں کوئی میرے بچہ نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جان دیواری کھانا کھلا چلی آؤ بیڑا صاف کر چلی آؤ کربلا دی دوڑے ندیاں زلفاں چ پینی ہیں میں جان دیوار ندیاں زلفاں سوار چلی آؤ مولا علی فرمان لگے زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت لایا آؤ نبی زادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تو آنے بچی دی ماں جدو میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے میں زہرا دی قبر پہ آندے جاندے رہے آج مولا علی نے رو کے فرمایا زہرا تو نبی دی بیٹی سے کدے خدمت چکوتا ہی ہوئی میں اپنے علی دیاں شکتا نبی نو ناؤ لگاویں میرے آقا نو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آگئے کہن لگی اماں جے جائینا مولا علی نے فرمایا کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے دے رو دیتے جا رہے ساں دو سنیا شکلہ نظری آیا انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں کساں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ اسی سارے نبی تو آڈی ماں دی روح نو لین آئے آؤ نوجوانوں دعا پترہ نے ماں دے قدمان دے اونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دے نے اے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپے کر جاؤں دے رسول اللہ دی شہزادی نے جڑی آخری ویلے دعا کی تھی وہ دعا ایسی کہ یا اللہ یہ فاطمہ دے راتاں دے جگراتے قبول نے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی
ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਵੇਖਣੀ ਹੋਵੇ ਨਾ, ਜਦੋਂ ਸ਼ਾਹਕੋਟ ਚ ਈਦ ਦਾ ਦਿਹਾੜਾ ਹੋਵੇਗਾ ਨਾ, ਉਸ ਦਿਨ ਵੇਖਿਓ ਕਿ ਸਾਰਾ ਜ਼ਮਾਨਾ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਈਦ ਮਨਾਉਂਦਾ ਹੋਵੇਗਾ। ਪਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਟੁੱਟ ਗਈਆਂ ਨਾ, ਉਹਨਾਂ ਈਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਘਰ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਉਹਨਾਂ ਕਬਰਸਤਾਨ ਜਾਣਾ। ਲੋਕਾਂ ਗਲੀਆਂ ਚ ਈਦ ਮਨਾਉਂਦਿਆਂ ਹੋਣਾ ਤੇ ਕਬਰਸਤਾਨ ਚ ਕੋਈ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਬੈਠ ਕੇ ਰੋਂਦਾ ਹੋਵੇਗਾ ਤੇ ਕੋਈ ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਤੇ ਬੈਠ ਕੇ ਰੋਂਦਾ ਹੋਵੇਗਾ। ਉਹ ਜਿਹੜੇ ਈਦ ਵਾਲੇ ਦਿਨ ਕਬਰਸਤਾਨ ਰੋਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਮਾਂ ਕੀ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਬਾਪ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਪੁੱਛੋ, ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਬਾਪ ਦੀ ਕਦਰ ਪੁੱਛੋ। ਨੌਜਵਾਨੋ, ਸੈਯਦ ਕਾਇਨਾਤ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹਰ ਰਾਤ ਇੱਕ ਸਜਦੇ 'ਚ ਗੁਜ਼ਾਰ ਦਿੱਤੀ। ਔਰਤਾਂ ਕਹਿੰਦੀਆਂ ਸਨ ਏਡੀਆਂ ਲੰਬੀਆਂ ਸਰਦੀਆਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਇੱਕ ਸਜਦੇ 'ਚ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰਦੀਆਂ ਹੋ, ਤੇ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਸਨ ਰਾਤਾਂ ਲੰਬੀਆਂ ਕਦੋਂ ਨੇ, ਅਜੇ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀਅਲ ਆਲਾ ਕਹਿੰਦੀ ਹੈ ਤੇ ਰਾਤ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੀ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਕਦੇ ਅਜ਼ਲ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਬਦ ਤੱਕ ਇੱਕ ਰਾਤ ਬਣ ਜਾਏ, ਮੈਂ ਉਹ ਸਾਰੀ ਰਾਤ ਇੱਕੋ ਸਜਦੇ 'ਚ ਗੁਜ਼ਾਰ ਜਾਵਾਂ। ਆਹ ਸੀ ਉਹ ਸਬਕ ਜਿਹੜਾ ਰਸੂਲੁल्लाह ਦੀ ਬੇਟੀ ਨੇ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਦਿੱਤਾ। ਅੱਜ ਬੇਟੀਆਂ ਟਿਕਟੌਕ ਤੇ ਹੀਰੋਇਨ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਮਾਡਲਸ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਅੰਮੀ ਮੈਂ ਸੂਟ ਇੰਜ ਦਾ ਸਿਲਵਾਣਾ ਹੈ ਜਿਵੇਂ ਦਾ ਉਹ ਫਲਾਂ ਮਾਡਲ ਨੇ ਸਿਲਵਾਇਆ, ਮੈਂ ਜੁੱਤੀ ਉਂਝ ਦੀ ਲੈਣੀ ਹੈ ਜਿਵੇਂ ਫਲਾਂ ਔਰਤ ਨੇ ਲਈ ਹੈ। ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਬੇਟੀ ਤੂੰ ਇਹ ਤੇ ਵੇਖਣੀ ਹੈ ਕਿ ਮਾਡਲ ਨੇ ਕੱਪੜੇ ਤੇ ਜੁੱਤੀ ਕਿਵੇਂ ਦੀ ਪਾਈ ਹੈ। ਤੂੰ ਕਦੇ ਇਹ ਵੀ ਵੇਖਿਆ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੀ ਰਾਤ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰਦੀ ਰਹੀ ਹੈ। ਤੂੰ ਕਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਇੱਕ ਰਾਤ ਉਂਝ ਦੀ ਖੁਦਾ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਵੇਖ ਜਿਵੇਂ ਰਸੂਲੁल्लाह ਦੀ ਬੇਟੀ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਹਰ ਰਾਤ ਸਜਦੇ 'ਚ ਗੁਜ਼ਾਰੀ ਹੈ। ਫਿਰ ਵੇਖ ਤੇਰੇ ਵਿਹੜੇ 'ਚ ਰੌਣਕਾਂ ਕੈਸੀਆਂ ਆਉਂਦੀਆਂ, ਕਿ ਕਰਨੋਂ ਕਦੇ ਅੰਗੂਰ ਨਹੀਂ ਲੱਗਦੇ। ਜੇ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਆਇੰਦਾ ਨਸਲਾਂ ਵਿੱਚ ਵਲੀ ਤੇ ਹਾਫਿਜ਼ ਤੇ ਆਲਿਮ ਪੈਦਾ ਹੋਣ, ਫਿਰ ਇੰਜ ਕਰੋ ਅੱਜ ਬੇਟੀਆਂ ਦੇ ਸਿਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਪਰਦੇ ਦੇ ਦਿਓ, ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਬਾਹਯਾ ਬਣਾਓ, ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਟਿਕਟੌਕਰ ਨਾ ਬਣਾ ਦਿਓ, ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਰਸੂਲ ਅਰਬੀ ਤੇ ਸੈਯਦ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਦੀਆਂ ਗੁਲਾਮਾਂ ਬਣਾਓ। ਵੇਖੇ ਫਿਰ ਤੇਰੀ ਔਲਾਦ ਵਿੱਚ, ਤੇਰੀ ਨਸਲ ਵਿੱਚ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਤੇ ਤੇਰੀ ਨਸਲ ਵਿੱਚ ਆਲਮ ਦੀਨ ਤੇ ਵਲੀ ਪੈਦਾ ਹੋਣਗੇ। ਮੈਂ ਅੱਜ ਦੀ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਨੂੰ ਅੱਜ ਦੇ ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਇਨਕਾਦ ਉਤੇ ਹਦੀਆ ਤਬਰੀਕ ਔਰ ਮੁਬਾਰਕ ਪੇਸ਼ ਕਰਨਾ। ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਦੀਆਂ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਫਿਰ ਅਗਲੀ ਵਾਰੀ ਕਰ ਲਾਂਗੇ ਯਾਰ। भाई 2 मिनट बस बैठ जो, कहते हैं हजरत दाइया कलबी वाला वाकया जरूर सुना दिया जे। हम तकरीर मुकम्मल कर चुके, चलो मैं 2-4 मिनट सुना देवां जी। सुभान अल्लाह आखो सारे भाई, नहीं जे सारे दी मर्जी है तो फिर मैं सुना देना भाई। बैठ जाओ सारे अहबाब, बैठ जाओ बेटा। नबी करीम अलैहि सलाम मदीने दी गली च जा रहे थे, सोना जो नौजवान मिला जिहदा नाम है दाइया कलबी। इतना सोना कि अपने चेहरे ते नकाब रख दे। अल्लामा बदरुद्दीन ऐनी बुखारी शरीफ दी शरह च फरमांदे ने चेहरे ते नकाब रख दे। अल्लामा अब्दुल हक मुहद्दिस दिल्ली ने फरमाया कि ओदे कबीले दियां औरतां दरवाज़े पीछे छुप के ओदा रास्ता उड़ीकदियां कि कदों गुजरे ते वेख लईए। ओ शाहकोट वालिओ किन्ना को सोना होवेगा जेड़ा मेरे नबी नूं सोना लगा होवेगा। रात नूं नबी करीम ने सजदे च दुआ कीती, अल्लाहुम्मा अर्ज़ुक़ लिस्लाम दाहियत कल्बी। अर्ज की मौला एडा सोना बनाए तो दोज़ख च साड़न लई बनाए, इन मेरी गुलामी दे दे, मैनूं जन्नत दा वारिस बना देवां। सुबह दाइया कल्बी रोंदे ही आ गए, आके अर्ज की सैयद आलम मदीने दे करीब मेरा गाँव है, 700 अफराद दे कबीले दा सरदार हां। मैनूं पैगाम सुनाओ जिहड़ा अल्लाह ने दे के भेजिया, मैं मुसलमान हो गया, समझो 700 बंदा मुसलमान हो जाएगा। नबी करीम ने अल्लाह दी वहदानियत ते अपनी खत्मी रिसालत दा ऐलान सुनाया। दाहिया ने रो के अर्ज की कलमा ते पढ़ लवा, पर गुनाह इतने कीते ने कमली वाले तेरे रब ने माफ ही नहीं करना। फरमाया तू मेरा कलमा पढ़, मेरा रब नाल एग्रीमेंट जेड़ा मेरा हो जाए, रब नूं कुछ नहीं कहदा। उन्हें कलमा पढ़िया तो रो रहे, फरमाया हुण क्यों रोना है? अर्ज की सैयद आलम अजे भी एक गुनाह याद है तेरे रब ने ओ नहीं माफ करना। फरमाया ओ भी सुना। अर्ज की या रसूल अल्लाह, मैं जिस कबीले दा सरदार हां, असीं पुत्र पाल लेने आ ते बेटियां जिंदा ही दफन कर देने आ। मैं अपने कबीले दियां 70 बच्चियां जिंदा दफन करके आया। मेरे नबी दी अखां च छम छम अथरू आ गए। यकीन करो ए चंद दिन पहले एक बच्ची मेरे को बच्ची नु दम करान आई ते रो पई। मैं क्या बेटी क्यों रोई? कहने लगी आसी साहब ए मेरे घर बेटी पैदा होई ते मेरे शौहर ने मैनू तलाक दे दी है। कि बेटी क्यों होई? अज किसी दे घर 1 2 3 4 बेटियां यगे बाद दीकरे होवन ना ते मोहल्लेदार भी आके कहंदे ने बड़ा अफसोस होया तुहाडे घर फिर बेटी पैदा हो गई। वो बेटी दे ते अफसोस करने वाले आ, तू ते उस नबी दा कलमा पढ़े जिस नबी दे घर चौथी बेटी फातिमा पैदा हुई ते फरिश्ते मुबारक देना आए सन। कुरान मजीद च अल्लाह ने फरमाया यहबु लिमन यशाउ इनाथम व यहबु लिमन यशाउ ज़ुकूर। अल्लाह फरमाता मैं जिन्नू चाहां बेटियां देवां ते जिन्नू चाहां बेटे देवां। रब ने कुरान च पुत्रां दा जिक्र बाद विच कीता ते धीआं दा जिक्र पहले कीता। फरमाया व इदल मऊदतु सुइलत बि अय्यि ज़ंबिन क़ुतिलत।
فرمائے قتل ہونے والی بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے رب دے سامنے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کل کوئی جواب نہیں ہوئے گا۔ عرض کی تھی میں 70 بچیاں دفن کیتیاں۔ نبی پاک روئے تے رسول کریم علیہ السلام دی بارگاہ جبریل آ کے عرض کی تھی روبو نہ تے اللہ فرماندے نو کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ معافی مل گئی یا پھر رو دے؟ فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب داور اج بھی گناہ یاد ہے تیرے رب نے کیوں نہیں معاف کرنا؟ فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان کئی سال تجارت لے جا رہا، بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی۔ یا رسول اللہ میں کئی سال دے بعد گھر آیا، آ کے دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا۔ میں بچی نو پوچھا تو کون ہے؟ وہ میں نو پوچھ دی تو کون ہے تے میں انہوں پوچھنا تو کون ہے؟ تیاں والے ہو انہ تیاں نو پیوہاں تے بڑے مانو دے جے اے تسی محفل تے آئے ہو نا، اے ہن گھر جاؤ گے تے بیکھو بیٹیاں جاگ دیو ہون گیا۔ میں ہمیشہ دسنا میں روز جدو پروگرام واسطے نکلا میری بیٹی پوچھ دی بابا کتنے چلے ہو؟ میں دسا تے کہندی بابا کدوں آؤ گے؟ بیٹیاں پوچھ دیاں کدوں آؤ گے؟ تو کہ تیاں اس ویلے تک نیندہ نہیں ہوتی ہے جب تک باپ گھر نہ آ جانا۔ اج بھی تسا غور کیتا ہوئے کدے بھائی بڑا چھوٹی بہن نو چھڑک مارے نا تے باپ تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے۔ اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا رہے۔ باپ دی قدر پوچھنی ہے تے جا کسی یتیم بچی کو لو پوچھ۔ میری ملت نوجوانوں رسول کریم علیہ السلام زاروں کی تار رو رہے۔ عرض کی سونے میں بچی نو پوچھا تو کون ہے؟ تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی میں سے گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کی سونے میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہاں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نہ میریاں لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں باجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دیئے، انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ۔ پھر خیال آیا لوگاں اکھنے ساڑیاں دفن کردہ رہے آئیں، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یقینو تیار کر دفن کرے آماؤ۔ کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے، عرض کی تھی سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری ناؤ ایدی ماں مر جائے گی، بڑے چاوان پال دی رہی آؤ۔ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ۔ او بیٹی رات میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ، میں تینوں واجاں مار دی رہی آؤ۔ عرض کی تھی کملی والے میں بول دئی نہیں، کہن لگی بابا آگے آجا نان کے چلنے آؤ، بابا آجا بازار کھلونے لے دے، آجا نمیں جڑے لے دے۔ عرض کی تھی سونے انہوں میرے آمد چاؤ چڑے نے، میں بچی نل بول دئی نہیں، کملی والے جنگل آیا ہوں، بچی نو دپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ۔ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے، میں نو پانی پلا دیئے، نالے کر دیئے بابا چھامے آ جاؤ، بڑے سالہ دا تھکے آیا ہے، آجا گھر چلنے آؤ۔ عرض کی تھی سونے میں بول دئی نہیں، کملی والی آؤ قبر تیار ہی، بچی قریب ہی میں انہوں قبر جدھکا مارے آؤ، بچی دیاں چیخ نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہا آئے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں، کہن لگی بابا مری نہ
تے تیریاں راواں ویکھدی رہی تے بابا مری نا میں تے تیریاں اڈیکاں کردی رہی تے بابا مری نا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مری نا میں کھلونے بھی نہیں آواگی بابا مری نا میں جوڑے بھی نہیں آواگی بابا مری نا ان کے بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے آؤ بابا بابا کہندی رہی میں نو ترس نہ آیا یا میں مٹی پندہ رہے آؤ کملی والے آؤ میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا آرام ختم ہو گیا اج بھی رات مو لیٹنا کرنا چو دیاں بابا بابا دیاں بادائیوں دیاں نے عرض کی تھی سونیا بچی نے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نا تیری بیٹی مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے طرف نہ آیا آخری ویلے بچی نے آسمان بل بیکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ تینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں کہنے لگی ربا سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی آنا والی آؤ تیرا جلدی ہی آ جا دیاں مر چلیاں نی عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک درے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے نے آکھیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی حضور نے فرمایا ایک باری پھر سناؤ سن کے فرمایا جن رب دو بیٹیاں دے وے تین بیٹیاں دے وے یا دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی نو پال کے جوان کر کے دی شادی کرے جنت چے اتنا میرے قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دیئے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گے کاسے خالی